دوست نے سوال کیتا ہے کہ گردیزی شاہ صاحب سید کیڑے ہوندے نے گردیزی؟ گردیز ایک علاقہ ہے افغانستان دے اندر، اور ساڈے بزرگ سید شاہ یوسف گردیز رحمت اللہ علیہ آپ اتھوں مائیگریٹ ہو کے ملتان شریف تشریف لے آئے، اور اسی چھٹے امام حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی اولاد ہاں، یعنی اسی جعفری گردیزی علاقے دی وجہ تو گردیزی، جویں بخاری بخارے دی وجہ تو نہیں۔ بخاری کسی امام دا نام نہیں، شہر دا نام ہے بخارا۔ شیراز شہر دا نام ہے، شیرازی اس شہر دی نسبت نال، بخاری بخارے دی نسبت نال، گردیزی گردیز دی نسبت نال۔ تو اس شہر دی نسبت نال صرف گردیزی لکھیا گیا، ورنہ اسی چھٹے امام حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ اسی انہاں دی اولاد ہاں، انہاں دے بیٹے حضرت علی العریض دی اولاد ہاں۔ شجرہ ساڈے کول موجود ہے، بلکہ ساڈا ہی شجرہ الحمدللہ اردو بازار وچوں مل جاندا ہے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی من کان نبیا، من کان نبیا و آدم بین الماء والطین، وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأہل بیتہ وذریتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قد انزل اللہ الیکم ذکر الرسولا، آمنت باللہ صدق اللہ العظیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما، مل کے پڑھو سارے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلى آلك وصحابك يا محبوب رب العالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب حبیب کبریا، شب اسرا دے دولا باعث ارض و سما، والی عرب و عجم، والی مدینہ، صاحب معطر پسینہ، سرور قلب و سینہ، راحت قلب و جان، جانے کائنات بلکہ جانے جہان کائنات،
حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب التعظیم سید السادات پیر طریقت رہبر شریعت پربردہ آغوش ولایت جناب پیر سید غلام عباس شاہ صاحب دامت برکاتہم العالیہ واجب التعظیم زینت العلماء سرمایہ اہل سنت شوقت اسلام حضرت علامہ مولانا محمد عمر شہزاد سلطانی صاحب دامت برکاتہم العالیہ واجب القد زینت العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا غلام عباس قادری صاحب مدد اللہ العالی واجب التعظیم علماء کرام بانیان محفل ذی احتشام بزرگوں عزیز دوستو قابل صد احترام میری ماں بہنوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجدی نورانی محفل پاک بسلسلہ ختم نبوت کانفرنس اس حوالے نال اور جلسہ دستار فضیلت اس حوالے نال انعقاد پذیر ہے جس دے اندر میرے تو قبل میرے مسلک دا عظیم نام زینت العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا محمد عمر شہزاد سلطانی صاحب دامت برکاتہم العالیہ پر مغز خطاب نال ساڑے قلوب و اذہان نو معطر فرما رہے سن مجھ ناچیز نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہے ہیں ورنہ ذوق شوق ویکھ کے میرا دل لے کہنے سے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے محبت نو اسی طرح جوان رکھے جنہاں گوڑے اتاں کھڑے کیتے نے گوڑے تھلے کرو بکڑا لا دیو منہ تو کپڑے پراں کرو عادت اور عبادت فرق کرنا سکھو اے ننگے سر پھرنا ساڑی عادت ہے کار ہوئیے تے ننگا سر باہر ہوئیے تے سر ننگا جدو مسجد یا محفل چاہ جائیے سر اتے ٹوپی یا کپڑا رکھیے نا تے ویکھن والا سمجھ جاندا ہے عادت وچ نہیں عبادت وچ بیٹھا ہے اسی طرح ہاتھ چھڈ کے چلنا پھرنا ساڈی عادت ہے لیکن جدو مسجد چاہ کے نماز وچ ہاتھ بن لئیے تے ویکھن والا سمجھ جاندا ہے عادت وچ نہیں اللہ دی عبادت وچ کھڑا ہے تسی پہلا منجی ویکھ لو کیا بات ہے محفل پاک ہی تسی بیٹھے ہو تہاڈی توجہ میرے وال ہونی چاہیے جو مرضی آندا رہے جاندا رہے تسی ادھر دھیان رکھو توجہ بھائی گوڑے اتے کھڑے کر کے باواں دا وڑ مارنا ہی ساڑی عادت ہے لیکن محفل پاک وچ بیٹھنا دو زانوں ہو کے یہ چوکڑی مار کے جدوں بیٹھاں گے تو ویکھن والا سمجھ جائے گا عادت وچ نہیں عبادت وچ بیٹھا ہے تو اے فرق کرنا سکھو فرد اول تو لے کے فرد آخر تک سارے بندے سبحان اللہ آنکھوں میں پتہ لگے جاگ کے ذکر سن رہے ہو بچیاں دی آواز آ رہی ہے بڑے بندے نہیں بول رہے اچھی سارے آنکھوں سبحان اللہ اصل ہے ساڑی بد قسمتی یہ ہوئے کہ اسی جدوں بھی جلسہ کرانے ہیں اگے اسی بچے بٹھانے ہیں آپ اسی پچھے بہ رہی ہیں سانوں سمجھ کی آنی ہے اسی کی سننا ہے کی سوچنا ہے کی کرنا ہے جنہ خطیب دے قریب ہو کے بہو گے اونا ہی علم اچھ اضافہ زیادہ ہوئے گا تو گل دی سمجھ زیادہ آئے گی جنہ دور ہٹ کے بہو گے گل دی سمجھ بھی نہیں آئے گی تو قربت بھی نہیں ہوئے گی بچیاں دا جتھے مقام ہے انہوں اتھے اج رکھنا چاہیے انہوں میری گل دی سمجھ نہیں آنی
انہاں سوائے شرارتاں کرن تو کچھ نہیں کرنا یا رولا پان گے تے جے تسی اگے آ کے بیٹھو جلسہ کرا کے انے روپیے لا کے دوروں دوروں تسی علماء بلا کے تے آپ تسی پیچھے بہ رہو یہ مہمان نوازی نہیں یہ عزت اچ فرق پہ آ جاندہ جدوں تسی ایک عالم دین دے سامنے بچے بٹھا دیں خدا دے بندے ہو یہ ذہن اچ سوچو پہ اسی کرنے کی ایسا کرنا کی چاہیے دا سامنے بہرحال اگر پیچھے بھی بیٹھے ہو تو منوں تو اڈی موجودگی دا ثبوت ادو ہی ملنا جدو تو سبحان اللہ اکھنی ہے منوں پتہ لگے انہاں نو سمجھ آ رہی ہے گل دے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم اے جڑیاں محفلاں تسیں سجا کے بیٹھ دے ہو اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندا ہے الحمدللہ جنہیں آگے سارے خوش بخت ہو اللہ تواڈے بختاں نو مزید بلند فرمائے قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زد عام آیا کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے رب کائنات نے ارشاد فرمایا قد انزل اللہ علیکم ذکر الرسولہ تحقیق اللہ نے نازل فرمایا تو اڈے وال ذکر رسول تو انہوں ترجمے دی سمجھ آگئی ہے جو میں ترجمہ کیتا سمجھ آگئی بولتے چھڑو فرمایا قد انزل اللہ علیکم ذکر الرسولہ تحقیق اللہ نے نازل فرمایا تو اڈے ول ذکر رسول حالانکہ اللہ دا قرآن دوسرے مقام تے فرماندہ ہے اقیم الصلاۃ لذکری نماز بھی ذکر ہے وَنَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ فَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا قرآن میں ذکر ہے ایک باری میں ترجمہ پھر کرن لگا اللہ فرماندہ ہے اقیم الصلاۃ لذکری نماز بھی ذکر ہے نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا قرآن میں ذکر ہے اور ذکر رسول بھی اچھی بولو یار ذکر رسول بھی ذکر ہے حضرات ان توجہ نال گل سنے آجے نماز ذکر ہے اللہ سانو حکم دیندہ لوگو نماز پڑھو پر رب دی عادت نہیں ہو نماز پڑھے توجہ ہے تو اڈی کہ نہیں بندے انج کر کے ویکھن دے میرے میں حیران پریشان ہاں تسی کو ہلو جلو سبحان اللہ ماشاءاللہ آکھو میں پتہ لگے تسی جاگ رہے ہو بندے تے حیران ہو کے ویکھن دے میں پتہ نہیں ہون کی ڈے ہے توجہ کرو نماز ذکر ہے اللہ حکم دیندہ نماز پڑھ لیکن رب دی عادت نہیں نماز پڑھے قرآن ذکر ہے رب حکم دیندہ قرآن پڑھو پر رب دی عادت نہیں قرآن پڑھے رب کعبہ دی قسم ہے ذکر رسول ایسا ذکر ہے رب پہلا آپ کر دے پھر حکم دیندہ تو جو ہے اتھو تک گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی نماز دا اللہ حکم دیندہ خود نہیں پڑھدا قرآن دا حکم دیندہ خود نہیں پڑھدا پر ذکر رسول ایسا ذکر ہے رب پہلا آپ کر دے پھر حکم دیندہ ہے اسی چونکہ مشاہدے محتاج ہیں اسی چیز نو تکنے پہلا وانتے مننے بعد اے ساڑا فطرتی عمل ہے اسی چیز نو ویکھنے پہلا وانتے مننے بعد
اونی دیر تک اساں طواف نہیں کیتا جنی دیر تک کعبہ نہیں بنیا کعبہ بنیا تے طواف کیتا ہے اسی طواف کیتا ہے کعبہ ویکھ کے اللہ کرے تو انہوں میرے جملے سمجھ آ جان کعبہ ویکھ کے طواف کیتا ہے مصر دے بازار آئیں انی دیر تک ایک پتہ نہیں ہلیا جتنی دیر تک یوسف علیہ السلام نے اپنے چہرے تو کپڑا پرا نہیں ہٹایا کپڑا ہٹان دی دیر مصر دیاں عورتاں انگلیاں کٹ لیاں 3 مہینے تک لوکاں روٹی نہیں کھاتی انہاں انگلیاں کٹیاں یوسف ویکھ کے روٹی چھڈیے یوسف ویکھ کے تسی نعت خان من دے ہوتے سن کے خطیب من دے ہوتے سن کے رب کعبہ دی قسم ہے اللہ کرے جملہ تیری سمجھے چاہ جائے اساں طواف ادوں کیتا ہے جدوں کعبہ ویکھیا اساں طواف کیتا ہے کعبہ ویکھ کے مصر دیاں عورتاں انگلیاں کٹیاں یوسف ویکھ کے اوے تسی نعت خاں من دے ہوتے سن کے اگر خطیب منو تے سن کے رب کعبہ دی قسم ہے میرے رب کائنات نے میرے آقا نو منوایا پہلا ہے وکھایا بعد ہے سمجھ نہیں آئے ہو تو شعر سننے بیٹھے سبحان اللہ سارے بندیاں دا یہ ذہن ہے تساں ترنم ایڈی سونی سونی ہے انہیں تساں شعر سنے اجے بھی تو انہوں چین نہیں آیا انہاں ایڈی پر ترنم تقریر کی ہے اجے بھی تو اڈا دین ترنم والے پاس ہی پر کتھے کہ لگے گی خدا دے بندے ہو کنہ دا چسکا لینا چھڑ دیو تے روح دا چسکا لینا آیا کر جدوں اسی روح دا چسکا لینا آگے نا اللہ دی قسم تقدیرہ بدل جان ہاں تقدیرہ بدل جان توجہ کرو میں عرض کر رہے ہیں قرآن ذکر ہے نماز ذکر ہے میرے مسلک میں معتبر علماء اکرام بیٹھے نماز ایسا ذکر ہے اللہ نے ساڑھے تے فرض کر دیتا ہے نماز پڑھو یہ نماز تے فرض ہے پر سنا تو لے کے التحیات تک نماز دے وچ جو پڑھیا جاندہ ہے وہ فرض نہیں نماز فرض ہے نماز دے وچ جو پڑھیا جاندہ ہے کچھ سنت نے کچھ واجبات نے سنت اگر رہ جائے تو نماز ہو جاندی ہے واجبات اگر رہ جائے تو سجدہ صاف کیتے ہیں نماز ہو جاندی ہے پر جڑا طریقہ ہے نا نماز والا اگر طریقے چو کوئی رکن رہ جائے تو نماز نہیں ہوتی وجہ کی ہے جدو رب کائنات نے نمازاں عطا کیتیاں صحابہ عرض کیتی آقا یہ نمازاں تے مل گئیاں پر عطا کس طرح کرنیاں رب کائنات نے فرمایا محبوب انہوں کہے صلو کما رائیتمونی اسلی اے پیارے انہوں کہے جیڑی تیری عادت ہوئے گی او یہ نادیب عادت ہوئے محبوبہ جیڑی تیری عادت ہوئے گی او یہ نادی عبادت ہوئے گی میں جملہ علماء دے قدمہ تے ہاتھ رکھ کے دینا چاہنا وہ رب تے نبی دی عادت پسند کر دے پتہ نہیں تینوں ولادت پسند کیوں نہیں رب تے عادت پسند کر دے تینوں ولادت پسند نہیں میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی جے تو نبی پاک مکے چاہے سن انہاں لوگ کا میلاد منایا سی جڑا تسی مناندے ہو میں کہا انہاں نہیں سی منایا تاں ہی تے اسی منا رہے ہیں میں کہا تاں ہی تے اسی منا رہے ہیں تو میں کہا تو میں نو دس جے تو نبی پاک دی ولادت ہوئی میں نو اے دس اس ویلے مکے اندر کافر کنے سن تے مومن کنے سن اندہ شاہ جی اللہ ماشاءاللہ ہوئی مومن سن جنہ وچ رسول آیا باقی سارے کافر سن میں کیا پھر چلیا وہ عقل کیوں نہیں کردہ نبی پاک دا میلاد مومن منا دن کافر نہیں نعرہ تکبیر کافراں میرے نبی دا میلاد نہ اودو منایا سی نہ آج منا دے
مومنہ ادوں بھی منایا سی تے اج بھی منا رہے اج بھی منا رہے میں نے ایک بندہ کہنا شاہ جی نبی پاک ٹوری گئے نے تے ہون میلاد کا جدوں چلے ہی گئے تے میلاد کا ذکر کا جدوں چلے ہی گئے نے تے ہون میلاد میں کہا میرے نبی اکو واری گئے سن تے کائنات دا نظام رک گیا سی آئے آقا فرماندے میں معراج تے گیا کڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی سیر کر کے واپس آیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی اجے بھی تانوں سمجھ نہیں آئی فرمایا جدوں معراج تے گیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی سیر کر کے واپس آیا وہ کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی اعلی حضرت امام اہل سنت آپ فرماتے آقا نے جہانہ دی جان جدوں آقا نے جہان چھڑیا تے نظام رک گیا کیونکہ جان نکل گئی آقا واپس آئے تے جان آ گئی نظام چلن لگ پیا آج تک چل رہا ہے قیامت تک چلتا رہنا ہے میں کہا جدوں گئے سن وہ تو نظام رک گیا سی اگر ہون گئے ہوندے نظام مک جاندا اسی ہیں ماں تے اس گل کی دلیل ہے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو ارے جہان ہے وہ جہان کی جان ہے تو جہان نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ مقام مصطفیٰ وہ جو ہے اللہ محبوب عطا کر کے خوشیاں منا رہے علماء دے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کرنا چاہنا رب محبوب دے کے خوشیاں منا رہے ہیں حالانکہ محبت دے خلاف ہے بولو اوے گل سنیا جی میں مثال دین لگا اگر کوئی بندہ اپنی بچی دی شادی کرے جڑا بچی دی شادی کر رہے ہے وہ روندہ ہے تے جڑا لے کے جا رہے ہے خوشیاں مناندہ اے فطرتی عمل ہے ساڈا محبوب ساڈے تو جدا ہوئے تے اسی رونے ہاں غم کرنے ہاں اللہ دے کے خوشیاں منا رہے ہیں یہ دی وجہ کی ہے وہ رب کائنات نے محبوب دیتا تے ہے پر دور نہیں کیتا ساڈا محبوب ساڈے تو جدا ہوئے تو دور ہو جاتا ہے اللہ محبوب دے کے دور نہیں کیتا بس گل بدل گئی ہے اللہ کرے گل سمجھ جاؤ دور نہیں کیتا گل بدل گئی ہے جدوں تک مصطفیٰ عطا نہیں کیتا جتھے خدا سی اوتھے مصطفیٰ سی جدوں محبوب دے چھڑیا ہن جتھے مصطفیٰ ہے اوتھے ہی خدا تسی میں سبحان اللہ چھڑو اللہ دا واسطہ واہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ہے توجہ مقام دو سن دو توجہ کرے جے دو مقام ایک سن کفر دے اڈے شیطانی اڈے تے ایک سی برکت والا گھر جدوں نبی پاک آئے تے شیطانی اڈیاں تے تالے لگ گئے اوے بت کدے منہ دے پل ڈگ پئے آتش کدے بجھ گئے تے شیطانی اڈیاں تے تالے لگ گئے تے جیڑا برکت والا گھر سی اللہ فرمایا جبریل جا جھنڈا لے جا میرے گھر دی چھت تے جا کے جھنڈا لا کے اعلان کر کے دس اوے نبی دی آمد تے تالے شیطانی اڈیاں تے لگ دل تے برکتاں والے گھراں تے جھنڈے لہراندے جنہاں ویکھنا ہوے اوے 12 ربیع الاول والے دن ویکھیا کرو جنہاں مسیتاں تے تالے لگے ہون سمجھ جانا اے شیطانی اڈے نے تے جتھے جھنڈیاں لگیاں ہون سمجھ جانا برکت والے گا سمجھ جانا ہے برکت والے گھر تو جو ہے میں نے ایک بندہ کہنے لگا 12 ربیع الاول کو تو حضور کا وصال ہے تو آپ خوشیاں کرتے ہو میں کہا میں نے دس دو میلاد کدن ہے آندہ 9 نو تو میں کہا سان تے کوئی اعتراض نہیں تسی 9 نو مناؤ اسی بھی آواں پر مناؤ تے صحیح نا
اندر 12 کو وصال ہے میں کیا ذل حجہ تو لے کے ربیع الاول دی 12 تے پیر دا دن میں کیا پاویں ایک چن 29 دا تے باقی 30 دے تے پاویں ادھے 29 دے تے باقی 30 دے تے پاویں سارے 29 دے تے سارے 30 دے اوے کسے حوالے نال کاؤنٹ کر کے ویکھ لے 12 ربیع الاول دا دن پیر دا مصطفیٰ دے وصال دا دن نہیں بندا پر اگر تم آکھیں وصال ہویا ہے آنتا جی نبی پاک دا وصال ہویا تے صحابہ روندے رہے تے تسی خوشیاں کر دے صحابہ روندے رہے تے تسی خوشیاں کر دے ہو میں کہا صحابہ روئے بلکہ صحابہ نو تے بے ہوشی تاری ہوئی کیونکہ حضور انہاں کو تشریف لے آئے سن جسمانی طور تے آقا مسجد چاہندے سن صحابہ دید کر دے سن نالے عید کر دے سن آقا الفاظ بیان کر دے سن صحابہ دید کر دے سن نالے عید کر دے سن آقا غزوات تے جاندے سن صحابہ دید کر دے سن نالے عید کر دے سن آقا دا ظاہری وصال ہو گیا صحابہ پریشان ہو گئے اگے مسجد جاندے سن تے دید ہوندی سی ہن جسمانی طور تے آقا نظر نہیں آنا اگے غزوات تے جاندے سن تے آقا دی دید ہوندی سی ہن جسمانی طور تے آقا نے نظر نہیں آنا اوے میں کہ صحابہ تے اس تو روندے رہے بھئی آقا جسمانی طور تے نظر نہیں آن گے اوے میں کہ اسی کیوں روئیے ساڈے کول آقا جسمانی طور تے نہیں آئے بلکہ روحانی طور تے آئے اسی خوشیاں اس تو منا رہے ہیں جدوں دے ساڈے کول آئے نے کتے گئے ہی نہیں النبی اولا بالمؤمنین من انفسہم میرا نبی تو مومنوں کی جانوں کے زیادہ قریب میں کہا ساڈے کول تے ہین تے اسی خوشیاں کر رہے ہیں نہ خوشیاں وہ کردا جنہاں والاون میں کہا تواڈے گھر جمبے جدو چھوٹا جنہ بال ہے اور گھر ونڈو تسی لڈواں دے تھالے تے خوشی نال ہووے ہر دل جی نہال ہوش کر ملائیں تے آمنہ دا لال قائد اعظم دے منانا جے جائز ہے علامہ اقبال دے منانا جے جائز ہے وہ نبی دا میلاد منانا کیوں نہ جائز ہے وہ سانو تسی کہندے ہو میلاد مناؤ نا ملا جی سانو اس کام تو ہٹاؤ حضور کے میلاد کا ذکر کرنا تو ہمارے روح کی غذا ہے ایک بندہ کہنے لگا صحابہ اکرام نے نبی پاک دا میلاد نہیں منایا تسی کیوں مناندے ہو صحابہ چنڈیاں نہیں لائیاں تسی کیوں لاندے ہو صحابہ بینر نہیں لائے تسی کیوں لاندے ہو اگر مثال سمجھ آ گئی میلاد سمجھ آ جائے گا ایک ہندی ہے جڑ ایک ہندہ تنا جڑ ہوئے تے تنا ہوندہ جڑ نہ ہوئے تے تنا نہیں ہوندہ جڑ زمین چندی ہے تنا باہر ہوندہ ہے جڑ پھڑ نہیں دین دی تنا پھڑ دین دے تے جے کوئی آگے آکھے ہوئے تیری جڑ تے پھڑ نہیں دین دی اوہ تو کیوں دینا ہے وہ آکھے گا بدبختہ اوہ میری جڑ ہے تے پھڑ دے رہے ہیں پر فرق ہے وے میری جڑ زمین اچ رہ کے اپنے طریقے نال کم کر دیئے تے میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا صحابہ ساڑھی جڑ نے ہونا میلاد منایا ہے تے آج اسی منا رہے ہیں کہندہ ہونا چنڈیاں نہیں سن لائیاں تے تسی کیوں لاندے ہو جدو قرآن پاک پتیاں تے لکھیا جاندہ سی قرآن پاک ہڈیاں تے لکھیا جاندہ سی قرآن پاک پتھراں تے لکھیا جاندہ سی جدو قرآن جیسا نسخہ لکھن واسطے کاغذ میسر نہیں سی تو جھنڈیاں دا تقاضا کریں تے پاگل ہیں وہ نبی پاک دے چچا حضرت حمزہ جانے شہادت نوش کیتا ایک چدر نبی دے چاچے دا سر کائدن تے پیر ننگے اوہ پیر کائدن تے سر ننگا آقا فرمایا چاچے دا سر کج کے پیران تے کہا پا دیو جدوں کفن واسطے کپڑا میسر نہیں سی تو بینران دا تقاضا کریں تے پاگل ہیں میلاد ہونا بھی منایا آج ایسے بھی منا رہے ہیں پر فرق ہے وہ اپنے دور دی سہولیات دے مطابق منا دے رہے اسی اپنے دور دی سہولیات دے مطابق منا رہے توجہ ہے اللہ دا قرآن کہنا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا اے دین فطرت ہے اللہ خوشی دا حکم دیتا ہے تو خوشی دا اظہار مصطفیٰ نے سنت بنا چھڑے اگر خوشی دا اظہار نہ کیتا جائے تو خوشی نہیں لگ دی
میں تے مثال دے دینا اللہ تو انہوں پتر دے وے تے پتر دا عقیقہ کرنا سنت پتر دا عقیقہ کرنا سنت ہے عقیقے وچ گوشت کرنا سنت پھر اسی خوشی دے اظہار واسطے کی کرنے ہیں رشتہ دارانو دعوت دینے ہیں گھر دی صاف صفائی کرنے ہیں جے کتے کو سفیدی رہ گئی جو کروانے ہیں کو سیمٹ لگا لتھا رہ گیا وہ کروانے ہیں اس تو بعد رشتہ دار کپڑے سلوان دینے پھر اسی بھی کپڑے سلوانے ہیں پھر عورتاں کپڑے نمے خرید کے اس واسطے ہوں دیاں کہ فلان رشتہ دار دے کر اللہ پتر دیتا ہے تو دے حقیقے دی خوشی اچھ چلے ہیں تے پھر اتھے صرف گوشت نہیں پکتا جڑے نبی دی سنت ہے اتھے پھر زردہ تیار کیتا جاندہ ہے اتھے پلاؤ تیار کیتا جاندہ ہے اتھے بریانی تیار کیتی جاندی ہے اگر سردیاں ہون تے گرین ٹی اگر گرمیاں ہون کوک تے سپرائٹ میں پوچھنا چاہنا مولوی اگر تم پتر دی خوشی کریں تے پھر عقیقہ سنت عقیقے وچ گوشت سنت یہ سپرائٹ تے سنت نہیں نا بولو ایک کوک تے سنت نہیں نا وہ اگر جواب دے گا تے آکھے گا شاہ جی اگر سنت نہیں تے پتر دی خوشی دا اظہار ہے تے نجائز بھی نہیں اور میں کیا چلیا اے ہوئی تے دسنا چاہنا اور جس نبی دے صدقے اللہ تینو پتر دیتا تے جس نبی دے صدقے تیرے پتر نو عقیقہ ملیا جی اسی اس نبی دی خوشی چلواز مات کرنے ہیں تے نجائز کیویں ہو پھر پتر جوان ہو گیا پتر دی شادی کرنے پھر شادی اچھ ولیمہ سنت میرے آقا فرماتے ہیں مرد کلہ سی عورت مل گئی عورت کلی تا مرد مل گیا انہا دوان دا نکاح ہو گیا ہن چھوارے ونڈو چھوارے لٹانا مصطفیٰ دی سنت ہے کھجور دا لفظ استعمال نہیں کیتا کیوں کھجور دا ذائقہ زیادہ دیر تک منہ میں نہیں رہتا تے چھوارا عرب دی چاکلیٹ گنے آ جاؤ اے واسطے آقا فرماتے ہیں لوکاں نو چھوارے لٹاؤ حالانکہ جنہوں خوشی ملی ہے چھوارا دے کے منہ مٹھا ہو دا کرانا چاہیے اے لوکاں دا منہ مٹھا کرایا جا رہا ہے اے آقا کہہ رہے ہیں مرد کلہ سی تے عورت مل گئی عورت کلی تے مرد مل گیا لوکاں دا منہ مٹھا کراؤ میں کیا پاگلا جنہاں نو نبیاں دا سردار ملیا او شربت پلا کے منہ مٹھا کیوں نہ کراؤ او حضور دی آمد تے شربت پلا کے منہ مٹھا کیوں نہ کران ہیں اسی حضور دی اور 12 ربیع الاول والے دن اسی خوشی کر کے نا تے لوکاں نو دسنے ہیں بس آج دے دن ساڈے تے اللہ دا فضل بھی ہویا تے اللہ دی رحمت بھی ہوئی ہے اسی خوشیاں کر کے دس رہے ہیں لوکو آج حضور آ گئے ہیں تو جو ہے تواڈی آندھنے جی 12 ربیع الاول والے دن تُسی چھٹی کر دے سر جلوس لے کے نکل دے یہ اپنے کونوں تو ساں جناب روایتاں کر لیاں چھٹی کتھے لکھے ہے اسی بیٹھے ہی مدرسے ویچاں جتھے دن رات قرآن پڑھایا جاندے سورہ بقرہ شریف قرآن پاک دی سورت تو جو ہے تو اڈی بقرہ دا مانا گائے اور اس صورت دے اندر اللہ نے ذکر کیتا حضرت یونس علیہ السلام دا جدو مچھلی دے پیٹ چ گئے تے جس دریا وچوں مچھلی رہندی سی نا اس دریا دے کنارے اُتے ایک بستی والے رہندے سن جڑے ہفتے والے دن مچھلی دا شکار کردے سن تے او مچھلی ہفتے والے دن اس کنارے تے اوندی سی جس کنارے تو بستی والے رہندے سن جس مچھلی دے پیٹ چ اللہ دا نبی ہے تے اللہ نے فرمایا او بستی والے ہو ہفتے والے دن شکار نہیں کرنا یا اللہ کی کریے فرمایا چھٹی کرو یا اللہ کیوں فرمایا ہفتے والے دن اس کنارے تے او مچھلی آوندی ہے جدے پیٹ وچ میرا نبی موجود اللہ نے تا چھڑیا کو پاک ہستی آ جائے مبارک دن آ جائے تو خوشی کرنا رب چھٹی کرانا رب دی سنت پھر کیا جلوس کر دیو جدوں مچھلی کنارے تے ہوندی تے پورے دریا دیاں مچھلیاں اکٹھیاں ہو کے نا جلوس بنا کے نکل دیاں سن تے اس کنارے تے ہوندیاں سن اس مچھلی دا طواف کر دیاں سن جدے پیٹ چلا دا نبی ہے تو جو ہے پورے دریا دیاں مچھلیاں اکٹھیاں ہو کے نکل دیاں سن اس کنارے تے آکے اس مچھلی دا طواف کر دیاں سن جدے پیٹ چلا دا نبی ہن اس دریا وچ کلیاں مچھلیاں نہیں سن رہندیاں مینڈک بھی رہندے سن جنہاں نو پنجابی وچ تسی ڈڈو آکھدے او کی کردے سن جدوں مچھلیاں اکٹھیاں ہو کے نکل دیاں سن او نال نہیں سن چلدے کناریاں چ بوتھے دے کے گڑیں
گڑیں بڑا کرتے سن نال نہیں سن ٹردے ہن تسی پوچھو گے شاہ جی وہ ڈڈو نال کیوں نہیں سن ٹردے تے مچھلیاں کیوں نکلدیاں سن تے مچھلیاں سن حلالی انہاں نوں نبی دی عظمت دا پتہ سی تے مینڈک سن حرامی انہاں نوں نبی دی عظمت دا پتہ نہیں سی میں کہا جنہاں حلالی ویکھنے ہون نا 12 والے دن آ کے یا رسول اللہ والے ویکھ لیا کرو اور جیڑا بندہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول لبیک لبیک اچھا کئی بندے بچوں نعرہ لان لگے ڈر دین جدوں کسی نے سانو سدیا نا بندہ گھروں ٹرن لگا ہی سوچتا ہے پھڑیا جانا اتنے پویں نہ پھڑیا جائے تو اتنے پھڑیا جائے گا یہ دل چ اگر آ گیا پہ پھڑیا جانا اس واسطے قطن طور تے بھی ڈرنا نہیں مرنا ایکو باری تے مر جانا ٹھیڈا لگا بندہ ڈگا مر گیا پتہ ہی نہیں کدوں مر گیا او اجے چنگا بھلا سی مر گیا تے جدوں مر جو جانا پتہ ہے تے پھر جند مصطفیٰ دے نامے لا دیو مل پی جائے پھر سرکار دا ہو کے مرو پھر جے بزرگ بلان تے کفن بن کے سر تے پھر بدا میدان اچ نکلو پھر پتہ لگے سرکار دے دیوانے ہیں ناموس رسالت دا تحفظ کرنے والے اجے موجود ہیں اس واسطے ٹلیاں نہیں پینا اجے بھی کئی بندے کٹ سبحان اللہ آکھن دے جدوں میں یہ نام لیا نا تے ہولی ہولی ہو گئے نے بندے اللہ اکبر توجہ تہاڈی ہے جی نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دی ولادت بسعادت حضرت نے بیان کیتی ہے میں صرف 2 جملے ایک بولنے ہیں جدوں حضور جس کمرے چ تشریف لے آئے نا اس کمرے وچ بیبیاں سن تے انہاں وچ ایک بیبی دا نام سی شفا کی نام سی شفا اچھا اجے سرکار تشریف نہیں لے آئے تے بیبی شفا باہر نکلی تے ڈر کے دوڑ کے اندر داخل ہوئی بیبیاں پوچھن لگ پئیاں شفا خیر ہے باہر گئی سیں تے دوڑ کے اندر آئی ہیں تیرا رنگ بھی اڈیا انہوں نے کہا اے منوں نہیں پتا اگوں کی ہونا ہے پر میں جو ویکھیا ہے نا تسی بھی ویکھو تے تہاڈا بھی اے حال ہو حضرات ان توجہ کرو نہ پوچھیا شفا کی ویکھے آئی ہیں انہیں آکھیا میں ویکھے آئے جال تو انظر الی النجوم تجلا فرمایا رب کعبہ دی قسم ہے اوے لوگو نبی پاک دے کوٹھے تے کنداں تے آسماناں دے ستارے آ کے چمک رہے جعلتو انظرو الی النجوم تجلا میں ویکھیا آسمانہ دے تارے مصطفیٰ دے کوٹھے تے کنداں تے چمک رہے ہیں میرے مسلک دے علماء بیٹھے نے سائنس دان کے اندر ستارہ تے ایک کی پوری زمین نالوں وڈا ہے وہ ستارہ تے ایک کی زمین نالوں وڈا ہے اگر زمین تے آ جائے تو زمین اتے ٹکن آ جائے انجا جی میں ٹکن آ گیا زمین اتے تھلے ٹکی جائے گی ستارہ ایک کی وڈا ہے حضرات ان توجہ کرو سائنس کہن دیا ستارہ تے ایک کی وڈا ہے پر حضرت شفا کہن دیا جال تو انظرو الی النجوم تجلا میں ویکھیا آسمانہ تو تارے آگے آمینہ دے کوٹھے تے کندہ تے چمک رہے نے حضرات دی وقار توجہ کرو رب کائنات نے فرمایا او ستارے ہو او جتھے تواڈا اصل مقام ہے اوتھے تسی اوڈے ٹھیک ہو پر جدوں نبی دے بوئے تے آنا اے وڈیاں نہیں چھوٹیاں بن کے آنا وڈیاں بن کے نہیں چھوٹیاں بن کے آنا اے دے ہوتے میں دلیل پیش کر دینا جبریل امین حضور نو لین واسطے آئے معراج تے اللہ نے فرمایا کنڈی نہیں کھڑکانی چھت تے چڑھ تے سوراخ کر تے اندر داخل ہو یا چھت کھول چلو چھت کڈی وڈی ہونی
چھت کڈی وڈی ہوئے گی؟ فرمایا چھت کھول۔ رب کائنات محبوب نے فرمایا جبریل انہاں تے دس ہوئے کدی دہیا قلبی دی صورت آ جانا ہے اوے کدی اپنا آپ تے وکھا۔ جبریل مشرق و مغرب پر پھیلائے اوے لوگو آپ نے فرمایا اوے میں وکھیا او جبریل دے 600 پر نے ایک پر دی وسعت کی ہے زمین و آسمان اس ایک پر دے لپیٹے چا جاندے نے۔ اوے لوگو اوے سوچو تے صحیح اوے جدا ایک پر ڈائے او دے 600 پر اوے کڈے ہونگے؟ اللہ فرمایا جبریل او جتھے تیرا اصل مقام ہے اوتھے او ڈائی ٹھیک ہے۔ جدو نبی دے قدمیں چوڑیں اوے وڈا بن کے نہیں بلکہ چھوٹا بن کے، وڈا بن کے نہیں ہونا چھوٹا بن کے ہونا۔ ادب مصطفیٰ ادب دربار مصطفیٰ دسیا جا رہے۔ اچھا رب کائنات نے ستارے آمنہ دے کوٹھے تے کندھاں تے کیوں سجائے؟ کیوں سجائے؟ ستارے کیوں سجائے؟ اس واسطے سجائے کہ رب نو پتہ سی ایک ویڑا ایسا ہونا ہے۔ اعتراض کرنا لے کہن گے اپنیاں مسیتاں تے کوٹھیاں تے لائٹاں کیوں لاندے ہو؟ ایک کدی سننا تے سنی سینہ چوڑا کر کے آکھے گا اے رب دی سنت ہے۔ رب کائنات نے ستارے سجائے اسی لائٹاں سجا رہے ہیں۔ بلکہ ایدی دلیل تبرانی وچوں میں عرض کر دینا۔ طاؤس تبری یمن چو آیا، تھیلا لے لیا، چراغ لے لے، بتیاں لے لیاں، تیل لے لیا، دوستاں نال لے کے مدینہ شریف وال سفر کیتا۔ حضرات توجہ کرو، مدینہ پاک آ گیا، مسجد نبی پاک داخل ہویا، نبی پاک دے غلام بیٹھے ہوئے ہیں۔ نبی پاک دے غلامانو ملن تو بعد اپنے ساتھیاں نو کہن لگا اوے ساتھیو وہ مسجد دے اندر رسیاں ٹنگ دیو۔ رسیاں لٹکا دیتیاں گئیاں، چراغ لٹکا کے تیل وچ پانی ملا کے وچ بتیاں رکھ کے اوے اگ لا کے چراغ روشن کیتے۔ ادھر مسجد روشن ہو گئی، ادھر آقا آ گئے۔ آقا فرمایا غلاموں مسجد روشن کنے کیتی ہے؟ عرض کیتی آقا یمن چوں طاؤس آیا ہے انہیں مسجد روشن کیتی ہے۔ آقا فرمایا نورت المسجد کنورت الاسلام، وہ مسجد روشن کرنا لیا انج لگ دے جمیں اسلام روشن کر چھڑیا۔ نورت اللہ فی الدنیا والآخرہ، مسجد روشن کرنا لیا اللہ تینوں اتھے بھی چمکا دے آخرت وچ بھی چمکا دے۔ اے صرف طاؤس تبری واسطے دعا نہیں بلکہ نبی پاک دے ہر اس عاشق واسطے۔ جدوں نبی دا میلاد آوے اپنے گھرانوں سجائے گا نا تے میرے مصطفیٰ دی دعا ہو دے واسطے ہے توجہ، میرے مصطفیٰ دی دعا ہو دے واسطے یہ۔ اور ساڈا ایمان ہے آقا دی دعا تے ضرور قبول ہوندی ہے۔ اجابت نے جھک کر گلے سے لگایا، اجابت نے جھک کر گلے سے لگایا، بڑی شان سے جب دعائے محمد، بڑی شان سے جب دعائے محمد، عنایت کا جوڑا اور نورانی صحرا، عنایت کا جوڑا اور نورانی صحرا، دلہن بن کے نکلی دعائے محمد، دلہن بن کے نکلی دعائے محمد، دلہن بن کے نکلی دعائے۔
ہن حضرت آمنہ پاک اپنی گود وچ حضور آ گئے حضرت آمنہ کہندیاں نے رائی تو سلاست عالم فرمایا لوگو جدو سونا تشریف لے کے آیا میں 3 جھنڈے ویکھے عالم بالمشرق عالم بالمغرب عالم فی ظہر الکعبہ ایک مشرق وچ لگا ویکھیا ہے ایک مغرب وچ لگا ویکھیا ایک اللہ دے گھر دی چھت تے لگا ویکھیا اوے لوگو رب کائنات نے نبی پاک دی آمد تے سب تو پہلے اپنے گھر دی چھت تے جھنڈا لا کے اے دسیا اوے میں خالق ہو کے اپنے محبوب دی آمد تے پہلا جھنڈا اپنے گھر تے لایا اوے تسی نبی دے امتی ہو کے ربیع الاول دی 12 نو اپنے کوٹھیاں تے جھنڈے لایا کرو تسی بھی جھنڈے لایا کرو اور مشرق تے مغرب وچ جھنڈے کیوں لائے تے پھر وخائے بھی صرف حضرت آمنہ نے جنیاں بیبیاں اتھے موجود نے کسے نے جھنڈا نہیں ویکھی حضرت آمنہ نہیں ویکھے نے دی وجہ کی بچہ باپ فوت ہو جائے تے بچہ دنیا تے آئے یعنی عورت دا خامد فوت ہو جائے تے بچہ پیدا ہوئے تے عورت دے ذہن چے گل آ جاندی ہے کیونکہ فطری عمل ہے نا دین فطرت تے مبنی عورت دے ذہن چے آ جاندہ ہے پیدا باپ تے ہے کوئی نہیں تے پتہ نہیں ایدہ کی بڑھیں گا اللہ کرے تو انہوں جملیاں دی سمجھ آ جائے باپ تے دا ہے کوئی نہیں تے پتہ نہیں بنے گا کی ایدہ اللہ فرمایا نہیں آمنہ اے نہ سوچی اجے حضرت آمنہ تے دل چے خیال نہیں آیا اللہ فرما رہے آمنہ اے نہ سوچی اے میری گودے چاہ گیا اے دا کی بنے گا ہن اے بیکھی جدا جو بنے گا اے دا صدقہ بنے گا اور پھر عورتوں دے دل چ آ جاندا ہے فرمایا آمنہ اے نہ سوچی یتیم بن کے میری گود وچ آ گیا اے یتیم بن کے تیری گود وچ تے آ گیا پر میں رب ہو کے تیرے نال وعدہ کرنا ایک ویڑا آئے گا مشرق وچ بھی دی عظمت دے جھنڈے جھولن گے تے مغرب وچ بھی دی عظمت دے جھنڈے جھولن اسی تے ہن مشرق وچ رہنے ہاں نا اسی مشرق وچ رہنے ہاں جدوں حضور دا میلاد ہوندا اسی تے جھنڈے لہرا کے تے دسنے بھائی اسی اس گل نو من رہے ہیں جڑی اللہ نے آمنہ نال کیتی ہے سیدہ آمنہ پاک نال جڑی گل رب نے کیتی ہے پر تیرے پتر دے چنڈے مشرق وچ جھولن گے اے تے اسی جھلا کے دس رہے ہیں تے مغرب والیاں دا پتہ کیویں لگے گا اللہ دی قسم اٹھا کے نا ایس ربیع الاول دی 12 دی اپڈیٹ کڈ کے ویکھ لو جے اگر انگلینڈ وچ جلوس نکلیا نبی پاک دے میلاد دا اگر امریکہ وچ نکلیا اگر افریقہ وچ نکلیا جتھے نبی دے دیوانے وسدن اگر جلوس نکلیا رب کعبہ دی قسم ہے انہاں جھنڈے پھڑے ہوئے نے انہاں کافراں تے عیسائیاں دی ٹریفک روک گئی ہے مصطفیٰ دے جھنڈے گزارے جا رہے ہیں پتہ چل گیا صرف مشرق چی نہیں بلکہ مغرب وچ بھی مصطفیٰ دی عظمت دے جھنڈے جھول رہے اور میں چونکہ آج دی اس محفل پاک تا عنوان دستار فضیلت دے والے نال بھی قرآن پاک بچہ نے حفظ کیتا ہے اور جیڑا بچہ قرآن پاک حفظ کر کے انہوں یاد رکھ دا ہے میرے آقا فرماندے نے قیامت والے دن اللہ فرمائے گا جنت دیاں منزلہ تیاں کردہ جا تے قرآن پڑھدا جا جتھے والناس دی سین ہوئے گی نا جنت جو تیرا مقام ہوئے گا تے جے یاد نہ کیتا تے جگہ ڈیوڑی چوی نہیں لبنی چھڑے آپ جو قرآن ہو نا جنہ حفظ کیتا ہے وہ پتر یاد بھی رکھنا ہے جو ہے قرآن پاک پڑھ کے تو انہوں یاد بھی رکھنا ہے اور پھر متفقن علیہ حدیث بیان کیتی جاندی ہے ہر مسلک دا ہی بندہ حدیث بیان کردہ ہے کہ قیامت والے دن حافظ قرآن دے ماپیاں دے سراں اتے سورج نالوں چمکدار تاج پوائے جانے
تے لوکی پوچھن گے کیڑے نبیاں دے اے کیڑے امتاں دے نبی نے تے آکھیا جائے گا کسے امت دے نبی نہیں انہاں بچیاں دے باپ نے یا والدین نے جنہاں نے قرآن پاک حفظ کیتا ہے میں تھے جملہ دین لگا کیونکہ قبلہ علامہ سلطانی صاحب نبی پاک دے ماپیاں دی گل کر رہے سن تے میں جملہ دین لگا اگر حافظ قرآن دے ماپیاں دی یہ شان ہے کہ قیامت ال دنوں نہ دے سراں تے سورج نالوں چمکدار تاج پوائے جانے نے تے صاحب قرآن دے ماپیاں دی کی شان ہوے بھائی جدے اتے قرآن آیا اور اللہ دا قرآن کہندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق اسا مومنہ تے احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا میں کہ کسے ہور نو مومن نہیں مندا تے نہ من پر نبی تے ماپیاں نو تے مومن مننا ہی پینا ہی جنہاں وچ سب تو پہلا اللہ دا رسول آیا ہے سب تو پہلا جنہاں وچ آیا اور دوسری قرآن پاک دی آیت یسألونکا ماذا ينفقون اللہ سے تیری بارگاہ سوال کرنے ہیں بہترین بھلائی کیڑی ہے اللہ فرماندہ قل ما انفقتم من خیر فللوالدین فرمایا محبوب انہوں کہہ محبوب تم کہہ محبوبہ تم کہہ اللہ تعالیٰ خالق ہو کہ نا گل خالق دیئے کرنی مخلوق نالے ایک کل گل نہیں علماء بیٹھے نے کل گل نہیں کل دا مخاطب نبی پاک دی ذات ہے اللہ فرماندہ محبوب توں کہ گل اصلے جگے ہوئے اچھا گل خالق دیئے تو کرنی انہیں اپنے بندیاں نالے ڈائریکٹ نہیں کردہ وہ خالق ہو کہ نبی نو وسیلہ بنا رہے ہیں وہ خالق ہو کہ مخلوق نال گل کرنی ہوئے تے نبی نو وسیلہ بناندہ ہے جیڑا بندہ تو انہوں ایک ہوئے نا وسیلہ کتھے لکھے ہے اللہ دی قسم قرآن پاک کھول کے جتھے جتھے کل لکھیا ہوئے دسے ہو اے وسیلہ ہے اور ان میں علماء دے قدمہ تے ہتھ رکھ کے ایک جملہ علمی دین لگا وسیلہ ہمیشہ اٹھتے جان واسطے چاہیے دے تھلے آن واسطے نہیں تسی واہ کی تھی انہوں نے پتہ ہی نہیں کسے گا وہ ایک کوٹھے تے تسی جانا ہوئے تے پوڑی سیڑھی لب دے ہو ہنجیے کوٹھے تے جان واسطے سیڑھی وسیلہ ہے اتو تے تھلے چھاڑ مار کے بھی آ سکتے نہیں سمجھ آئی اوہ اتے چھاڑ مار کے چڑھ جاؤ گے نہیں اتے جان واسطے سیڑھی دا وسیلہ ضروری ہے تھلے چھلانگ مار کے بھی بندہ آ سکتا ہے وسیلے دی کوئی ضرورت نہیں دل تے ہاتھ رکھ کے جملہ سنی جیڑا وسیلے دا قائل نہیں نا سمجھ لے تھلے ہی لگا پھر دے اتے نہیں جا سکتا کیونکہ اتے جان واسطے وسیلہ چاہیے دے پر تو انہوں ایک اللہ کے تو سمجھ آنی ہے تو تے شعر سن دے میں آخر تے دو چار گلیں کرنی ہیں توڑے 12 ربیع الاول دا دن ہوئے تے بازار صاف کرنے نالیاں صاف کرنے سانوں کو پوچھے نا بازار کیوں صاف کر دے ہوتے اسی کہنے تھوں نبی پاک دے میلاد دا جلوس اساں لے کے لنگنا اسی بازار اس تو صاف کرنے کہ اساں اتھوں لنگنا 50-60 سال ساڑی عمر ہو گئی اساں کدی وہ دل صاف نہیں کیتا جتھے مصطفیٰ دا بسیرہ ہونا آج تک اساں وہ دل نہیں صاف نہیں اے اکھاں اگر غیر عورتاں وال تک دیاں نے تے فجر دی نماز تو بعد قرآن پاک کیوں نہیں تک دیاں اے زبان اگر جھوٹ تے چغلی کر دیئے تے قرآن دی تلاوت کیوں نہیں کر دی اے ہاتھ اگر چوری کر دیں تے قرآن کیوں نہیں پکڑ دے اے پیر اگر سینما ہال تے تھیٹر چل کے جان دیں مسجد چل کے کیوں نہیں آن دے اور یہ محفل بھی جنت ہے تے مسجد بھی جنت ہے جیڑا بندہ اپنے کام چھڑ کے کران دے کام چھڑ کے تے نرم گرم بسترے چھڑ کے اس جنت اچ نہیں نہ آ سکدا وہ پل صراط لنگ کے قیامت تل دن اس جنت اچ بھی نہیں جا سکدا یہ بھی آندے نے سبحان اللہ یہ تے توڑے سنن دا معیار جڑے نبی پاک دے میلادی بیٹھے ہو نا کسے کولوں پوچھ کے ویکھنا نبی پاک نے سب تو پہلا پیدا ہون تو بعد کیڑا کام کیتا تے سارے آکھن گے سجدہ کیتا
سب تو پہلا کم حضور نے رب دی بارگاہ سجدہ کیتا ہے. آقا معراج تے گئے تے اللہ تحفہ سجدیاں دا دیتا ہے. ہن میں ایک گل عرض کرنا چاہنا چونکہ سننی ہے نا اوے میرے نبی دا پہلا سجدہ تے کربلا وچ حسین پاک دا آخری سجدہ جدے ذہن وچ کدی بھی بے نمازی نہیں ہو سکتا, کدی بے نمازی نہیں ہو سکتا. اور میں توجہ کرے جے گل دسن لگا, ایک بندہ سی دا نام سی حضرت اوتاؤ. ماں کہن لگی اوتاؤ اگ لے کے آ ناشتہ بنانا. اوتاؤ اگ لین واسطے گیا تے جیوں گیا دیر لنگ گئی کافی. اوتاؤ آیا تو ماں پوچھ دیئے اگ کیوں نہیں لے کے آیا؟ انہوں نے کہا ماں جہنم تک ہوئے اگ نہیں لبی. انہوں نے کہا پترہ دوزخ وچوں میں نہیں لبی. انہوں نے کہا ماں میں گیا سا تے کھلا میدان سی تے دروگے کو پوچھیا پہ میں اگ لین واسطے آیا. انہوں نے کہا بھائیا ایتھے اگ نہیں ہوندی, جڑا ایتھے ہوندا ہے اپنی اگ لے کے ہوندا ہے. جیڑے سارا دن نماز چھڑ کے تے تاش تے بیٹھے رہندے نے, کیا وہ اپنی اگ نہیں بنا رہے؟ جڑیاں عورتاں بے پردہ بازاراں پھر دیاں, کیا وہ اپنی اگ ایتھے نہیں بنا رہی ہیں؟ اگر کوئی بے غیرت مرد اپنی عورت نو آ کے آکھے میں تنخواہ لے کے آیا تے چل تینوں شاپنگ کرا کے لے آواں, تے او دے سامنے او سرخی تے پاؤڈر لا کے تے بناؤ سنگار کر کے جان لگے, او بے غیرت انہوں ایک نہیں پوچھ سکدا کہ جو کچھ تینوں میرے واسطے کرنا چاہیے سی اے میک اپ کر کے بازار کنوں وکھان واسطے چلی. کدی ایسا پوچھے عورت دا تے مانا ہی پردہ ہے, وہ پردے چ روے تے عورت. بازار دے اندر لوکی نچ رہے نے, ڈھول ڈمکا ہو رہا ہے, عورتاں ننگے سر پھر رہی ہیں. ایک بابا باہر بہ کے روندا پیا. ایک بندے پوچھا بابا ایتھے لوکی خوشیاں منا رہے ہیں تے تو رونا پیا؟ انہوں نے کہا میں رونا اس واسطے ہیں اج رب پیا مندا تے لوکی نہیں پہ مندے. وہ آندا ہے معافی منگو تے میں بخش دیاں. اج جو مندا تے نہیں مندے. کچھ دن گزر گئے, بابا قبرستان وچ بیٹھ کے روندا ہے. انہوں نے کہا بابا کدی بازار وچ رونا تے کدی قبرستان وچ. انہوں نے آکھیا پترا اوتھے اودوں اس تو روندا سا, وہ مندا سی تے بندے نہیں سن مندے. ہن بندے مندے نے تے او نہیں من رہا. آندا توبہ دا دروازہ بند ہو, توبہ دا دروازہ بند ہو. اس تو پہلے کہ توبہ دا دروازہ بند ہو جائے, بچہ ہوئے نا تو انہوں امید ہوندی ہے بھئی اگے میرا اجے میں لڑک پن چاہنا ہے, پھر امید ہوندی ہے پھر میں جناب جوانی چاہنا ہے, پھر ادھیڑ پن چاہنا ہے, پھر بڑھاپا ہونا ہے. تے جڑا ہے ہی 80 سال دا انہوں اگے سوائے قبر تو اور کی نظر آ رہے؟ وجہ بھی اپنی عادتاں ٹھیک نہ کرے. اللہ کرے سانو عمل دی توفیق مل جائے. اللہ اس مدرسے نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. بھائی تمام دوست بیٹھیں اور یہ بعد میں یہیں پر لنگر کا اہتمام ہے. سلام پڑھا جائے گا, قبلہ پیر صاحب دعا فرمائیں گے. اس کے بعد تمامی احباب یہیں پر بیٹھیں گے اور با ادب طریقے کے ساتھ جس طرح محفل سنیں اسی طرح آپ لنگر کر کے جائیں. یا نبی سلام علیکہ, یا رسول سلام علیکہ, یا حبیب سلام علیکہ, صلوات اللہ علیکہ, یا نبی غوث اعظم صدقہ امام اعظم, دور ہوں سبھی کے رنج و غم, یا نبی سلام علیکہ, یا نبی سلام علیکہ, یا رسول سلام علیکہ, یا حبیب سلام علیکہ, صلوات اللہ علیکہ. میری آنے والی نسلیں تیرے عشق میں ہی مچلے, انہیں نیک تو بنانا مدنی مدینے والے. یا حبیبی یا رسول اللہ, یا نبی سلام علیکہ, یا رسول سلام علیکہ, یا حبیب سلام
وعلیکا صلوات اللہ علیکا میری آنے والی نسلیں تیرے عشق میں ہی مچلے انہیں نیک تو بنانا مدنی مدینے والا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جیسو آنے گڑی چمکاتا پاکا چاند جیسو آنے گڑی چمکاتا باکا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ شہنشاہ اولیاء تاجدار علی پور شریف شہنشاہ اولیاء تاجدار علی پور شریف شان شاہ جماعت پہ لا